الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم آمنت باللہ قال اللہ تعالی فی مقام آخر قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ صلاۃ والسلام علیک یا سیدی یا نور اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا رحمت للعالمین رب شان ودھایا فاروق اعظم دا رب شان ودھایا فاروق اعظم دا رب شان ودھایا فاروق اعظم دا کوئی ثانی نہ آیا فاروق اعظم دا رب شان آنکھو آنکھو مل کے آنکھو آج یکم محرم الحرام حضرت سیدنا مراد مصطفیٰ حضرت عمر فاروق
رضی اللہ تعالیٰ عنہ دی یوم شہادت دا دن ہے، آپ دی بارگاہ دے اندر نذرانہ عقیدت تے محبت نال پڑھو، رب شان ودھایا اے فاروق اعظم دا کوئی ثانی نہ آیا اے، فاروق اعظم دا کوئی ثانی نہ آیا اے، فاروق اعظم دا شیطان بھی ڈردا اے، او نہ سن کے مردا اے، شیطان بھی ڈردا اے، نہ سن کے مردا اے، شیطان بھی ڈردا اے، نہ سن کے مردا اے، ہیبت والا سایہ اے، فاروق اعظم دا ہیبت والا سایہ اے، فاروق اعظم دا کوئی ثانی نہ آیا اے، فاروق اعظم دا پوری ہوئی دعا ویکھو میرے مدنی آقا دی، پوری ہوئی دعا ویکھو میرے مدنی آقا دی، رب لکھ جگایا اے، فاروق اعظم دا رب لکھ جگایا اے، فاروق اعظم دا کوئی ثانی نہ آیا اے، فاروق اعظم دا باطل دی کمر ٹوٹ گئی، عمر آئے نے حق والے، باطل دی کمر ٹوٹ گئی، عمر آئے نے حق والے، رب وجہ کا بنایا اے، فاروق اعظم دا رب وجہ کا بنایا اے، فاروق اعظم دا کوئی ثانی نہ آیا
تے ہو جاندا پنج تن دا گھرانہ وی نعرہ جس نے وی لایا اے فاروق اعظم دا نعرہ جس نے ولایا اے فاروق اعظم دا کوئی ثانی نہ آیا اے فاروق اعظم دا رب معاف کر چھڈیا جامی دیا جرمانوں رب معاف کر چھڈیا جامی دیا جرمانوں جد واسطہ پایا اے فاروق اعظم دا جد واسطہ پایا اے فاروق اعظم دا رب شان ودھایا اے فاروق اعظم دا کوئی ثانی نہ آیا اے فاروق اعظم دا رب شان ودھایا اے فاروق اعظم دا رب شان ودھایا اے فاروق اعظم دا رب شان ودھایا اے فاروق اعظم دا کوئی ثانی نہ آیا اے فاروق اعظم دا اللہ تعالیٰ دی حمد و ثنا درود لامحدود نبی مکرم شفیع معظم آقا انعامدار مدنی تاجدار احمد مختار محبوب رب پروردگار احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آدی بارگاہ دے اندر پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام دوستو بزرگوں گھراں دے اندر سنن والی ماؤ بہنوں بیٹھیوں اج یکم محرم الحرام دا بابرکت جمعۃ المبارک دا دن ہے اسلامی سال دا پہلا دن ہے اور تمامی اہل اسلام نو اسلامی سال نیک دعاواں دے نال مبارک ہے۔ اللہ کریم آن والے بابرکت پروقار پر رونق اس سال دے اندر اللہ کریم امن سکون سلامتی عطا فرمائے اور سانو نیک اعمال دی توفیق عطا فرمائے۔ عزیزان محترم،
اج دا دن مراد مصطفیٰ میرے نبی دے منظور نظر غلام حضرت سیدنا امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی شہادت دا دن ہے، اور محرم الحرام دا مہینہ شروع ہو چکے ہے۔ اس بابرکت مہینے دے اندر خاندان مصطفیٰ نے دین مصطفیٰ دی خاطر اپنا تن من دھن قربان کر کے دین اسلام دا پرچم بلند فرمایا ہے، اسلام دی ڈول دی ہوئی کشتی نو کنارہ دیتا ہے، اسلام دے سک دے ہوئے بوٹے نو اپنے خون دے نال ترو تازہ فرمایا ہے۔ اج شرعام آزانہ نمازاں خطبے قرآن دی تلاوت مبلغین تبلیغ پہ کر دینے تے اس صدقہ خون امام عالی مقام حضرت امام حسین ہے۔ عزیزان محترم توجہ فرمانا، میں انشاءاللہ تعالی مختصر وقت دے اندر مراد رسول اور اولاد رسول دا تذکرہ کرانگا۔ دعا کرنا اللہ تعالی حق بیانی دی توفیق عطا فرمائے۔ عزیزان گرامی، سب تو پہلی بات اس ذہن نشین کر لو کہ نبی دے صحابہ صدیق اکبر تو لے کے 1 لاکھ کئی ہزار جڑے نبی دے صحابہ نے سارے دے سارے جنتی نے، اور نبی دی آل دے نال محبت فرمان والے نے۔ اللہ کریم نے نبی دے صحابہ دی محبت نو قرآن کریم اندر بیان فرمایا ہے۔ اللہ پاک نے فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ اللہ فرماندا ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے، اور جڑے محمد الرسول اللہ دے ساتھی نے اشداء علی الکفار، او کافراں دے اتے شدت کردے نے، کافراں واسطے سخت نے، رحماء بینہم آپس وچ رحم دل نے، آپس وچ رحم دل نے، آپس دے اندر محبت فرماندے نے۔ تیری میری گل غلط ہو سکتی ہے، کسے مفتی قاضی دی گل غلط ہو سکتی ہے، کسے بادشاہ وزیر تے مشیر دی گل غلط ہو سکتی ہے، پر رب دا قرآن اور محمد مصطفیٰ دا فرمان غلط نہیں ہو سکتا۔ اللہ دا قرآن ذالک الکتاب لا ریب فیہ، جس دے اندر شک دی گنجائش بھی نہیں۔ اے رب دا قرآن ہے۔ آپس وچ حضور دے صحابہ رحم دل نے۔ اندازہ کر لو جڑے نبی دے صحابہ آپس وچ رحم دل نے، او نبی دی اہل بیت نال کنا پیار کردے ہون گے۔ او نبی دے صحابہ قرآن پاک اندر کوئی حکم ہی نہیں جدے اتے نبی دے صحابہ نے عمل نہ کیتا ہوئے۔ قرآن پاک اندر جتنے بھی اللہ نے احکام نازل فرمائے نے نا، نبی پاک دے صحابہ نے ہر حکم دے اتے عمل کر کے دکھایا ہے۔ تے نبی پاک دی آل تے ہوئے جدے بارے اللہ رب العالمین نے قرآن کریم اندر ارشاد فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمُوَدَّةَ فِي الْقُرْبَى۔ اللہ نے فرمایا محبوب انہاں نو کہہ دیو میں تواڈے کولوں کلمہ پڑھان دا صلہ نہیں منگدا، میں تواڈے کولوں قرآن لے آندا دین لے آندا تانوں کفر وچوں کڈ کے نور دے راہ تے پان دا صلہ نہیں منگدا، اجر نہیں منگدا، صرف منگدا اے آ الا المودۃ فی القربا، میرے قرابت داراں دے نال پیار کریا جے، میری آل دے نال پیار کریا جے۔ نبی پاک دے صحابہ جڑے نے خدا دی قسمیں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی آل دے نال کنی محبت کر دینے۔ آؤ مختصر وقت دے اندر حضرت سیدنا فاروق اعظم مراد رسول دی محبت اولاد رسول نال کنی سی۔ یمن دے وچوں کپڑے آئے،
حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا دور خلافت ہے۔ آپ نے کپڑے نبی پاک دے صحابہ دے درمیان تقسیم کرنے شروع کر دیتے تے ذہن دے اندر ایک خیال کیتا کہ کپڑے تقسیم کر دے جاؤ تے جڑا سب تو مہنگا تے سب تو چنگا سب تو پیارا سوٹ نکلے نا 2 سوٹ کڈ لینا، او شہزادے حضرت امام حسن تے حضرت امام حسین دی بارگاہ چ پیش کرنے نے۔ کپڑے تقسیم ہوندے رہے، عزیزان گرامی کوئی بھی او سطح دا سوٹ نہ نکلیا، کوئی بھی ایڈا سونا تے قیمتی سوٹ نہ نکلیا، سارے کپڑے صحابہ دے بچیاں دے اندر تقسیم ہو گئے تے کپڑے ختم ہو گئے۔ حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ پریشان ہو گئے، میں تے 2 سوٹ تلاش پیا کردا سی جڑے انتہائی قیمتی اور خوبصورت ہون، حضرت امام حسن تے حسین دی شان دے لائق ہون، تے انہاں دے وچ تو ایویں دے کپڑے نکلے ہی نہیں، سارے تقسیم ہو گئے نے۔ حضرت عمر فاروق نو چین نہیں آ رہا، آپ نے فوراً اپنے قاصد نو بلایا تے قاصد نو بلا کے آپ نے فوراً یمن روانہ فرمایا اور فرمایا سب تو مہنگے ترین اور خوبصورت ترین 2 سوٹ لے کے آ۔ عزیزان گرامی قاصد جاندا ہے بہترین قسم دے آلہ سوٹ لے کے آندا ہے۔ ایک سوٹ حضرت امام حسن دی بارگاہ دے اندر پیش کیتا، ایک سوٹ حضرت امام حسین دی بارگاہ چ پیش کیتا، تے پھر حضرت امیر المومنین حضرت فاروق اعظم نے فرمایا ہن ساڈے دل نو چین آیا ہے، ہن ساڈے دل نو چین آیا ہے، ہن ساڈے دل نو قرار آیا ہے۔ اندازہ کر لو کنی محبت سی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے مراد مصطفیٰ مراد رسول نو اولاد رسول نال کنی محبت سی۔ عزیزان گرامی تسی کتاباں پڑھ دے جاؤ گے، حدیث دی کتاباں پڑھو گے تے پتہ چلے گا کہ نبی پاک علیہ السلام دے صحابہ کیویں نبی پاک دی آل دے نال محبت فرماندے نے۔ عزیزان گرامی اگلی گل توجہ فرمانا، ایران فتح ہویا نا، جدو ایران فتح ہویا، ایران بہت بڑی مسلمانوں نو عظیم فتح نصیب ہوئی، ایران دے وچوں بہت زیادہ مال غنیمت آیا تے اس مال غنیمت دے اندر ایران دے بادشاہ نوشیروان دی پوتی قید ہو کے مال غنیمت اندر آ گئی، مال غنیمت اندر آ گئی، مسجد نبوی شریف دا سے نے، نبی دے صحابہ بیٹھے نے، بڑے بڑے جنگجو آ کے اور جناب مال غنیمت وصول پہ کر دینے تے بادشاہ ایران دی شہزادی انتہائی خوبصورت، صحابہ کہندے نے کہ اس وقت مدینہ منورہ دے اندر کوئی کواری لڑکی بھی اتنی خوبصورت نہیں سی جتنی خوبصورت بادشاہ ایران دی شہزادی سی، حسن و جمال دی پیکر اتنی خوبصورت تے تمام مجاہدین اپنے اپنے کارنامے سامنے رکھ کے خیال پہ کر دینے ہو سکتا ہے امیر المومنین یہ سانو عطا کر دیں گے، لیکن کچھ لوگ یہ خیال کر دینے پہ انتہائی خوبصورت شہزادی یہ بادشاہ دی امیر المومنین نے خلیفت المسلمین نے ہو سکتا ہے یہ اپنے نکاح چ رکھن، جے اپنے نکاح چ نہ رکھن گے انہاں دے بیٹے جڑے نے وہ بڑے بہادر نے، انہاں دے بیٹے بڑے جرت مند نے، انہاں دے بیٹے بڑے جنگجو نے، نہ ڈر نے، بڑی طاقت دے مالک نے، ہو سکتا ہے امیر المومنین اس شہزادی اپنے پتراں دے نکاح وچ لے کے آن گے، ایک خیال پہ کر دینے۔ عزیزان گرامی مال غنیمت تقسیم ہوندا ہے پیا، جدو مال غنیمت تقسیم ہو رہا ہے امیر المومنین حضرت سیدنا فاروق اعظم دی نگاہ جدو اس ایران دے بادشاہ دی شہزادی دے اتے پئی جڑی حسن و جمال دی پیکرے، حضرت امیر المومنین فاروق اعظم دے ذہن اندر خیال آیا اے شہزادی ہے کسے شہزادے واسطے ہونی چاہیے،
توجہ نہیں کی تساں، اے شہزادی ہے کسے شہزادے واسطے ہونی چاہیے. حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ نے نظر اٹھائی تے آپ دی نظر امام عالی مقام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دے اتے ٹھہر گئی. حضرت امام عالی مقام دی بارگاہ دے اندر حضرت سیدنا فاروق اعظم نے عرض کی تھی، اے امام عالی مقام، یا امام، اے بادشاہ ایران دی شہزادی ہے، تسی سارے رسولاں دے سردار دے شہزادے ہو. اے بادشاہ ایران دی شہزادی ہے، تسی سارے رسولاں دے سردار دے شہزادے ہو، لہذا شہزادی شہزادے واسطے ہونی چاہیے. اے دے نال تساں نکاح فرما لو، اینو تساں اپنے نکاح وچ لے لو. اینو تساں اپنے بولو تے صحیح، اینو تساں اپنے نکاح دے اندر لے لو. حضرت فاروق اعظم نے حکم ارشاد فرمایا، امام عالی مقام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے بادشاہ ایران دی شہزادی دے نال نکاح فرما لیا. امیر المومنین فاروق اعظم نے نام رکھیا شہر بانو. نام کی رکھیا؟ شہر بانو. نام کی رکھیا؟ شہر بانو. عمر چاندے حاکم سن، امیر المومنین سن اور اختیار رکھ دے سن. چاندے خود نکاح کر دے یا اپنے کسے بیٹے دے نال نکاح کر دیں دے، لیکن امیر المومنین حضرت سیدنا فاروق اعظم دی محبت ہے کہ آپ نے او شہزادی دا نکاح حضرت امام عالی مقام حضرت امام حسین دے نال کر کے اس ثابت کر دیتا امیر المومنین حضرت سیدنا فاروق اعظم نو نبی دی آل دے نال بڑا پیار ہے. معاذ اللہ جی میں مخالفین گل کردے نے کہ حضرت امیر المومنین فاروق اعظم غاصب ہوندے تے حضرت امام عالی مقام حضرت امام حسین انہاں دے کہن دے اتے اس شہزادی دے نال نکاح کیوں کر دے؟ پھر اسے شہزادی دے وچوں نسل رسول چلی. اسے شہزادی دے وچوں ایک بیٹا نکاح کر کے نا، جدو نکاح حضرت فاروق اعظم نے پڑھایا تے نکاح کر کے دعا کیتی، یا اللہ میں بادشاہ ایران دی شہزادی تیرے پیارے حبیب رسولاں دے سردار دے شہزادے دے نکاح دے اندر دیتی ہے، یا اللہ انہاں نو اولاد بھی ایویں دی عطا فرما. یا اللہ انہاں نو اولاد بھی ایویں دی عطا فرما. پھر اللہ تعالیٰ دی ذات نے پتر عطا فرمایا تے نام رکھیا علی بن حسین. نام کی رکھیا؟ علی بن حسین. اے اوہی علی بن حسین ہے جنوں دنیا امام زین العابدین دے نا تو یاد کر دیئے. امام زین العابدین مسلمانوں، او امام زین العابدین نے جڑے کربلا تو بچ کے واپس آئے سن اور امام عالی مقام دی نسل اونا دے وچوں چلی تے باقی یہ حسینی سید جڑا ہوئے گا او کدی بھی اپنے بابا دے نکاح خانوں برا نہ بولے گا. جڑا حسینی سید ہوئے گا او اپنے بابا دے نکاح خانوں کدی برا نہ بولے گا. حسینی سید جڑا ہوئے گا اپنے باپ دے نکاح خان دی تعریف کردہ نظر آئے گا. تے جڑا چوڑا چمار ہوئے او تبرہ بازی کردہ نظر آئے گا. حضرت امام عالی مقام دی نسل وچوں جڑے سید نے او اپنے بابا دے نکاح خان دی تعریف کردے نظر آؤندے نے. اسی بھی الحمدللہ انہاں سیداں دے غلام ہاں جڑے امام عالی مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نکاح خان دے نال محبت کردے نے، نکاح خان دے نال پیار کردے نے اور انہاں دی تعریف کردے نے، انہاں دی تعریف کردے نے. عزیزان گرامی، حضرت امام عالی مقام دے نکاح دے اندر جڑی شہزادی نوشیروان دی پوتی ایران شہنشاہ بادشاہ دی شہزادی جڑی نکاح وچ دتی ہے او حضرت سیدنا فاروق اعظم نے دتی ہے. او حضرت سیدنا بولو تے صحیح، او سیدنا فاروق اعظم نے نکاح دے اندر دتی ہے. اے حضرت فاروق اعظم دی شان عام نہیں.
خدا دی قسمیں حضرت سیدنا فاروق اعظم دی شان ہے نا جڑی او توریت زبور تے انجیل وچ بھی موجود ہے. اس نبی دے یار دی شان توریت زبور انجیل وچ بھی موجود ہے. عزیزان گرامی جدو بیت المقدس فتح ہویا نا آؤ دسا میں حضرت امیر المومنین حضرت سیدنا فاروق اعظم دی شان ہے جڑی توریت زبور تے انجیل وچ کیویں موجود ہے. عزیزان گرامی جدوں حضرت سیدنا فاروق اعظم دے دور خلافت دے اندر آپ نے قافلہ بھیجیا حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ دی معیت دے اندر. ایک قافلہ جدوں بیت المقدس دے اندر پہنچیا نا تے مسلمانہ نے جا کے بیت المقدس دا محاصرہ کر لیا تے نصرانی جڑے سن نا نصارہ ایک قابض سن ایک قبضہ گروپ سی جناب جڑا بیت المقدس دے اتے قبضہ کر کے بیٹھا سی. مسلمانہ نے محاصرہ کر لیا. جدو مسلمانہ نے محاصرہ کر لیا تے نصارہ نے آکھیا بھی اسی معاہدہ تواڈے نال لکھاں گے ضرور, اسی تانوں بیت المقدس دیاں چابیاں دیاں گے ضرور, پر ایک شرط ہے ساڈے سامنے امیر المومنین حضرت فاروق اعظم ہون, تواڈے امیر المومنین آن, خلیفۃ المسلمین آن, اسی انہاں دے نال معاہدہ کراں گے, اسی انہاں دے نال معاہدہ کراں گے. او دی وجہ کی سی؟ او دی وجہ آگے آ کے تانوں معلوم ہو جائے گی. حضرت ابو عبیدہ بن جراح نے یہ سارا کچھ لکھ کے نا مدینہ منورہ روانہ فرما دیتا. یا امیر المومنین اسی بیت المقدس کا محاصرہ کر لیا ہے, بیت المقدس دے اندر نصارہ جڑے قبضہ کر کے بیٹھے ہوئے نے اے سانو چابیاں معاہدہ ساڈے نال ایک شرط تے کر دینے جے تسی سامنے موجود ہو. امیر المومنین حضرت فاروق اعظم نے صحابہ دے درمیان مشورہ فرمایا بھی مینوں اتھے جانا چاہیے یا نہیں جانا چاہیے. حضرت سیدنا عثمان غنی نے مشورہ دیتا یا امیر المومنین میری رائے وے کہ تساں بنفس نفیس اتھے نہ جاؤ, میں مناسب نہیں سمجھدا کہ تسی اتھے جاؤ. آپ نے مشورہ دیتا. حضرت علی المرتضیٰ دے نال مشورہ کیتا. حضرت مولا علی شیر خدا نے فرمایا یا امیر المومنین تہاڈا ہر لحاظ نال جانا اتھے مفید ہے, ہر لحاظ نال تسی جانا مفید ہے. آپ نے کیوں فرمایا؟ کیونکہ آپ دی شان عام نہیں. میرے نبی نے فرمایا انا مدینۃ العلم و علی بابها, میں علم دا شہر ہاں, علی دا دروازہ ہے. آپ ویندے سن پہ آپ نو علم سے اس بات دا کہ پہلیاں کتاباں دے اندر امیر المومنین حضرت فاروق اعظم دی شان موجود ہے, اور نصارہ جڑے شرط لا رہے نے اسے وجہ تو ہی لا رہے نے کہ اساں ویکھیے تے صحیح مسلمانہ دا امیر جڑا, مسلمانہ دا امیر المومنین جڑا, مسلمانہ دا خلیفۃ المسلمین جڑا, او ساڈیاں کتاباں دی لکھائی دے اتے پورا گزردا ہے کہ نہیں, پورا اتردا ہے کہ نہیں. جو شانہ ساڈیاں کتاباں دے اندر لکھیاں ہویاں نے اسی ویکھیے تے صحیح واقعی مسلمانہ دا امیر اونجدا ہی ہے. اس واسطے انہوں نے شرط لائی. عزیزان گرامی جدو حضرت مولا علی مشکل کشا نے مشورہ دیتا, آپ نے مولا علی مشکل کشا دا مشورہ پسند فرما کے آپ نے علی المرتضیٰ نو اپنا قائم مقام خلیفہ مدینہ منورہ دے اندر مقرر فرما دیتا, قائم مقام خلیفہ مقرر فرما دیتا. آپ نے ایک سواری پھڑی, ایک غلام نال لیا. آپ نے ایک سواری پھڑی تے ایک غلام نال لیا تے غلام دے نال آپ طے کر دینے پہ. کی کر دینے پہ؟ فرمایا ایک منزل سواری دے اتے میں سوار رواں گا, تو پیدل چلے گا. دوسری منزل سواری دے اتے تو سوار رہیں گا, میں پیدل چلاں گا. اگلی منزل آئے گی سواری دے اتے تو سوار, میں سوار ہوواں گا, تو پیدل چلے گا. اگلی منزل آئے گی تو سوار ہوئے گا, میں پیدل چلاں گا. یعنی کہ اپنی اپنی واری دے اتے سواری دے اتے سوار ہونا ہے تے اپنی اپنی واری دے اتے پیدل چلنا ہے. ادھر آقا ہے, ادھر غلام ہے, ادھر آقا ہے, ادھر غلام ہے, ادھر آقا ہے, توجہ, ادھر غلام ہے. ایک واری غلام سواری دے اتے سوار ہوندا ہے تے آقا پیدل چلدا ہے. دوسری باری آقا سوار ہوندا ہے تے غلام پیدل چلدا ہے.
منزل طے ہو گئی، آخری منزل رہ گئی تے واری آ گئی سواری کرن دی غلام دی، تے غلام ہاتھ جوڑ کے دست بستہ عرض کردہ ہے یا امیر المومنین میں غلام ہاں تسی آقا ہو، میں غلام ہاں تسی امیر المومنین ہو۔ ہن آخری منزل رہ گئی ہے، بیت المقدس قریب ہے، اگے لوگ تواڈے انتظار وچ کھڑے نے، حضور تساں سواری دے اُتے سوار ہو، میں غلام مہار پھڑ کے اگے چلاں گا۔ حضور جے میں سواری دے اُتے سوار ہوواں گا تے لوکاں نے کی آکھنا ہے بھی آقا پیدل چل دے پیا تے غلام سواری دے اُتے سوار ہو کے آ رہا ہے۔ جیڑا جواب نبی پاک دے منظور نظر غلام حضرت سیدنا فاروق اعظم مراد مصطفیٰ نے دیتا، آپ نے فرمایا میں لوکاں دیاں گلاں سنا یا اللہ دا حکم مننا، میں لوکاں دیاں گلاں سنا یا اللہ دا حکم مننا۔ غلام عرض کردے حضور اللہ دا حکم کیے؟ آپ نے فرمایا میرا رب قرآن اندر فرماندہ پیا ان اللہ یامرکم بالعدل والاحسان وایتاء ذی القربی وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون۔ آپ نے فرمایا بے شک اللہ عدل و احسان اور رشتہ داراں دے نال کرنے دا حکم ارشاد فرماندہ پیا، اور ظلم اور بری بات تو میرا رب منع کر رہے پیا۔ میرا رب عدل و انصاف کرن دا حکم دے رہا ہے، بری بات اور بے حیائی تو میرا رب منع کر دے پیا۔ تے عدل تے ایسے چیز دے اندر ہے نا کہ جڑی گل میں تیرے نال کیتی ہے، اپنی واری دے اتے سواری دے اتے سوار ہونا ہے تے اپنی واری دے اتے پیدل چلنا ہے۔ جدو اللہ دا حکم فاروق اعظم نے سنایا کہ غلام نے سر تسلیم خم کر دیاں سواری دے اتے سوار ہو گئے۔ عزیزان گرامی ہن توجہ رکھنا، اے سواری چل دی ہے پئی، اگے بیت المقدس قریب آ رہی ہے، مسلمان بھی کھڑے نے، نصارہ بھی کھڑے نے، تے جدو سواری قریب آئی سواری دے اتے غلام بیٹھا ہے، امیر المومنین پیدل پہ چل دیں۔ تے نصرانیاں دا سب تو وڈا پوپ ویکھ کے آندا ہے جے تہاڈا امیر المومنین سواری دے اتے بہ کے آ رہا نا، جے سواری دے اتے بہن والے ہی تہاڈا امیر المومنین ہے، اساں تہاڈے نال معاہدہ کو نہیں جے کرنا، اساں تہانوں بیت المقدس دیاں چابیاں کو نہیں جے دینیاں۔ توجہ نہیں کیتی، تہانوں سمجھ نہیں آئی؟ غور کرنا، نصرانیاں دا وڈا پوپ پکار کے آندا ہے مسلمانوں جے تہاڈا امیر المومنین اے سواری دے اتے بہ کے آ رہا ہے، اساں تہاڈے نال معاہدہ کو نہیں جے کرنا، نہ تہانوں اسی بیت المقدس دیاں چابیاں دینیاں نے۔ مسلماناں نے آکھیا کیوں نہیں دینیاں؟ انہاں نے آکھیا ساڈیاں کتاباں چ لکھیا ہے مسلماناں دا جڑا امیر المومنین ہوے گا خلیفۃ المسلمین ہوے گا، جب سب تو پہلے بیت المقدس نو فتح کرن واسطے آئے گا، آپوں پیدل چلدا ہوئے گا، غلام نو سواری تے بٹھایا ہوئے گا، آپوں پیدل چلدا ہوئے گا، غلام نو سواری تے اتے بٹھایا ہوئے گا۔ مسلمانہ نے آکھیا، حضرت ابو عبیدہ بن جراح نے آکھیا اوے نصرانیوں ساڈا امیر المومنین خلیفۃ المسلمین حضرت سیدنا فاروق اعظم یہی نے جڑے سواری دی مہار پھڑ کے پیدل چل رہے ہیں، تے سواری دے اتے بیٹھا ہے جڑا اے امیر المومنین فاروق اعظم دا غلام ہے، فاروق اعظم دا غلام ہے۔ تے نصرانیاں دا سب تو وڈا پوپ کہنے لگا واقعی بھی پہلی نشانی تے ظاہر ہو گئی ہے، پہلی نشانی تے ظاہر ہو گئی ہے۔ پھر حضرت امیر المومنین حضرت فاروق اعظم جا کے رکے نے، گل بات انہوں نے نہیں کی تے دوجی نشانی انہوں نے ویکھنی شروع کر دیتی۔ حضرت امیر المومنین حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے بارے پہلیاں کتاباں چ لکھیا ہویا سی کہ امیر المومنین جدو بیت المقدس نو فتح کرن واسطے آئے گا تے آپ دے کرتے دے وچ 36 پیوند لگے ہون گے، آپ دے کرتے دے اندر 36 پیوند لگے ہون گے۔ اچھا میں کتاب سے پڑھے ہے جدو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ چلن لگے نا، مومنہ دی ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے مشورہ دیتا یا امیر المومنین کپڑے نویں پا جاؤ،
ਅੱਗੇ ਤੁਹਾਡੀ ਉੱਥੇ ਗੱਲਬਾਤ ਹੋਏਗੀ, ਮੀਟਿੰਗ ਹੋਏਗੀ, ਇਹ ਨਾ ਹੋਵੇ ਕਿ ਤੁਹਾਡੇ ਕੱਪੜੇ ਵੇਖ ਕੇ ਤੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਾ ਮਜ਼ਾਕ ਉਡਾਇਆ ਜਾਏ। ਅਮੀਰੁਲ ਮੋਮਿਨੀਨ ਨੇ ਜਿਹੜਾ ਜਵਾਬ ਦਿੱਤਾ, हजरत फारूक आजम ने फरमाया, ओ मैं अपनी वाह वास्ते नहीं चलिया, मैं तो मुस्तफा दे दीन वास्ते चलिया। हुजूर तुहाडे कपड़े वेख के मजाक न करन। हजरत उमरे फारूक ने फरमाया, उन्हां दी ऐसी दी तैसी मेरे कपड़े वेख के दीन इस्लाम दे बारे गल करन, उन्हां दी की जुरत उमर सामने होवे ते अख भी पूर जान, उन्हां दी की जुरत है। हजरत उमरे फारूक उन्होंने जनाब पैबंद गिने ते 34 पैबंद निकले। 34 किन्ने निकले? 34 पैबंद। ते फिर इनकार कर दिता उन्होंने आख्या नहीं जी असी तुहाडे नाल मुआहदा नहीं करना, असी तुहानूं बैतुल मुकद्दस दी चाबियां नहीं देनियां। हजरत अबू उबैदा बिन जर्रा आपने फरमाया जी क्यों नहीं देनियां? कहन लगे जी साड़ियां किताबां च लिखिया है अमीरुल मोमिनीन जिहड़ा मुसलमानां दा खलीफतुल मुस्लिमीन होएगा, जदों बैतुल मुकद्दस नूं फतह करन वास्ते आएगा, ਉਹਦੇ ਕੁਰਤੇ 'ਚ 36 ਪੈਬੰਦ ਲੱਗੇ ਹੋਣਗੇ, ਸਾਨੂੰ 34 ਨਜ਼ਰ ਆ ਰਹੇ ਨੇ, 2 ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆ ਰਹੇ, ਲਿਹਾਜ਼ਾ ਸਾਡੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਗਲਤ ਨਹੀਂ ਦੱਸਦੀਆਂ, ਲਿਹਾਜ਼ਾ ਇਹ ਤੁਹਾਡੇ ਅਮੀਰੁਲ ਮੋਮਿਨੀਨ ਨਹੀਂ। ਹਜ਼ਰਤ ਫਾਰੂਕ ਆਜ਼ਮ ਨੇ ਆਪਣੀਆਂ ਬਾਹਾਂ ਨੂੰ ਖੋਲਿਆ, ਆਪਣੀਆਂ ਪਹਿਲੇ ਬਾਹਾਂ ਥੱਲੇ ਸਨ ਤੇ ਆਪਨੇ ਬਾਹਾਂ ਨੂੰ ਖੋਲਿਆ ਤੇ 2 ਪੈਬੰਦ, ਇੱਕ ਇਸ ਬਗਲ ਵਿੱਚ ਲੱਗਾ ਸੀ ਤੇ ਇੱਕ ਇਸ ਬਗਲ ਵਿੱਚ लगा सी। आपने फरमाया 34 ते तुसां गिन लैने ना जी, 34 असां गिन लेने। आपने फरमाया ए 35 ते ए 36, हुण दसो चाबियां देंदे जे कि नहीं? तुहाडी सुभान अल्लाह तो भी सुभान अल्लाह ही है। हुण दसो देंदे जे कि नहीं चाबियां? ते उन्हां दा सब तो वड्डा पोप जिहड़ा सरदार सी, उन्हें हजरत अमीरुल मोमिनीन हजरत सैयदना फारूक आजम रज़ी अल्लाह तआला अन्हु दे हत्थां दे पैरां दे उत्ते हथ रख दिते ते नाल ही अदब नाल चाबियां पेश कर दित्तियां। उन्होंने आखिया हुजूर सारियां निशानियां असां वेख लईयां ने, साडा इहो ही अदब नाल चाबियां पेश करना बनदा है। जे असां तुहाडे नाल लड़ाई शुरू कर दित्ती ना, ये नहीं हो सकता भी असी तुहाडे तो जित जाइए। साड़ियां किताबां च लिखिया है जे तुसीं उन्हां नाल लड़ोगे ते तुहानूं उमर बिन खताब ने मारना बड़ा जे, तुहानूं उमर बिन खताब ने मारना बड़ा जे, लिहाजा असां हार मान लई। तो हजरत सैयदना फारूक आजम रज़ी अल्लाह तआला अन्हु कुर्बान जाइए, आपने किसी मौके ते भी अदल दा दामन नहीं छड़िया। आपने फरमाया मेरा अल्लाह अदल करने का हुक्म इरशाद फरमांदा है, मेरा अल्लाह अदल करने का हुक्म इरशाद फरमांदा है। अजीज़ा ने ग्रामी अल्लाह भी अदल करदा है, लेकिन असां अल्लाह दा अदल नहीं, असी ते रब दे फजल दे तलबगार हाँ। असी ते अल्लाह दे, बोलो ते सही, अल्लाह दे फजल दे तलबगार हाँ। असी ते होई रब दी बारगाह दी अंदर अर्ज करने अदल करें ते थर थर कंबन उचियां शाना वाले, फजल करें ते बख्शे जावन मैं वर्गे मुँह काले। ते मशवरा किन्ना दिता सी? तुहाडा हर लिहाज नाल जाना मुफीद है। ये किन्ने दिता सी? मौला अली शेर खुदा रज़ी अल्लाह तआला अन्हु, क्योंकि आप मदीनतुल इल्म ने, आप मदीनतुल इल्म ने, इल्म दे शहर दा दरवाजा ने, इल्म दे शहर दा दरवाजा ने। मियाँ साहब ने कमाल दी तर्जमानी की, जे रब दिल दियां अखियां देवे ते चानन होवे नूरों, महबूबा नू सब कुछ नजरे आंदा, की नेड़े की दूरों। अजीज़ा ने ग्रामी गल बड़ी काबिले गौर तवज्जो फरमाना। हजरत उमरे फारूक रज़ी अल्लाह तआला अन्हु अजीज़ा ने ग्रामी एक दिन माल तकसीम कर रहे ने। हजरत उमरे फारूक ने इब्तदाए जड़ी हजरत इमाम हसन ते इमाम हुसैन तो की ते नाल हजार हजार दिरहम अता फरमाए। अमीरुल मोमिनीन दा पुत्र है जेड़ा हजरत अब्दुल्ला इब्ने उमर खड़े हो गए ने।
آ کے عرض کردے نے یا امیر المومنین میں زیادہ حقدار ہاں، میں بہت بڑا جنگجو ہاں، میں اس ویلے دا جنگجو ہاں جس ویلے حضرت امام حسن تے امام حسین گلیاں تے بازاراں دے اندر کھیل دے سی۔ میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے زہری دور دے اندر بھی جنگجو سی، تلوار چلاندا سی، میدان جنگ وچ لڑ کے آوندا سی۔ اللہ دے محبوب مینوں شاباش دیندے ہوندے سن۔ اس ویلے حضرت امام حسن تے حسین دیاں عمراں چھوٹیاں سن۔ تساں حضرت امام حسن تے حسین نو ہزار ہزار درم دتے نے، نال سب تو پہلے دتے نے۔ امیر المومنین نے جدو اپنے پتر دی گل سنی، حضرت امیر المومنین حضرت سیدنا فاروق اعظم آپ نے فرمایا بیٹا میرے قریب آ۔ جدو پتر باپ دے قریب گیا آپ نے فرمایا پتر گل سن، تو اے گل کرنا ہے پیا توجہ کر۔ حضرت امیر المومنین کی فرما دینے، اے بیٹا حضرت امام حسن تے حسین دا باپ علی ورگا کو باپ لے کے آ۔ حضرت امام حسن تے حسین دے باپ علی ورگا باپ لے کے آ۔ حضرت امام حسن تے حسین دی ماں فاطمہ زہرا ورگی ماں لے کے آ۔ حضرت امام حسن تے حسین دی نانی ختیجۃ الکبریٰ ورگی نانی تے لے کے آ۔ حضرت امام حسن تے حسین دے نانے مصطفیٰ ورگا نانا تے لے کے آ۔ جدو تو نانا مصطفیٰ ورگا حضرت امام حسن دے حضرت امام حسنین کریمین دے نانے ورگا نانا لے کے آ جائیں گا، امام حسنین کریمین دی نانی ختیجہ ورگی نانی لے کے آئیں گا، امام حسنین کریمین دی ماں فاطمہ زہرا ورگی ماں لے کے آئیں گا، حضرت امام حسنین کریمین دے باپ علی ورگا باپ لے کے آئیں گا۔ میں تینوں بھی ہزار درم دیاں گا جے تیرا ہے تے دس۔ امیر المومنین دا پتر عرض کر دے یا امیر المومنین میرا باپ علی ورگا نہیں، میری ماں فاطمہ زہرا ورگی نہیں، میری نانی ختیجۃ الکبریٰ ورگی نہیں، میرا نانا امام الانبیاء ورگا نہیں۔ حضرت امیر المومنین فاروق اعظم نے فرمایا پھر تو اے نہیں لے لے، اے دے اندر بھی تیری عزت ہے۔ عزیزان گرامی جدو مال امیر المومنین نے حضرت امام حسنین کریمین نو دیتا، حضرت امام حسنین کریمین چلے نے، چل دیاں جدو گھر دے اندر پہنچے حضرت مولا علی نو سارا واقعہ بیان فرمایا۔ حضرت علی المرتضیٰ نو سارا واقعہ بیان کیتا۔ عزیزان گرامی حضرت علی المرتضیٰ نو پتہ چلیا امیر المومنین فاروق اعظم نے میرے شہزادیاں نال کنی محبت کیتی ہے۔ حضرت علی المرتضیٰ بھی بڑے خوش ہوئے نے، خوش ہو کے آپ نے کی فرمایا جاؤ بیٹا امیر المومنین دی بارگاہ دے اندر تساں بھی جاؤ تے ایک خوشخبری دے کے آو۔ حضرت علی المرتضیٰ نے حضرت امام حسنین کریمین نو کی فرمایا جاؤ حضرت عمر فاروق دی بارگاہ دے اندر اے خوشخبری دے کے آؤ کہ میرے پیارے ابا جان بیان کر دے سن، میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولوں سنی آئی عمر سراج اہل الجنہ، عمر اہل جنت دا چراغ، عمر اہل جنت دا، عمر اہل جنت دا چراغ، عمر اہل جنت دا سورج۔ ایک ترجمہ ہے عمر اہل جنت دا سورج ہے، تے سورج کی کردہ ہے؟ روشنی کردہ ہے۔ تے چراغ کی کردہ ہے؟ اے بھی روشنی کردہ ہے۔ عزیزان گرامی توجہ فرمانا، امیر المومنین حضرت فاروق اعظم دی بارگاہ دے اندر جدو حضرت امام حسنین کریمین پہنچے تے جا کے خوشخبری سنائی، جا کے حضرت امام حسنین کریمین امیر المومنین نو خوشخبری سنا دے نے یا امیر المومنین ساڑے بابا علی نے تہاڈی شان بیان فرمائیے، تہاڈے واسطے خوشخبری ہے، تہاڈے واسطے خوشخبری ہے۔ ساڑے بابا علی فرما رہے سن کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ہے، نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا کہ عمر اہل جنت دا، بولو عمر اہل جنت دا
چراغے، عمر اہل جنت دا سورج ہے۔ جدو یہ گل ہوئی، ایک روایت دے اندر میں پڑھیا ہے، امیر المومنین حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے آپ نے ایک رکا تے ایک قلم دیتا تے نال امام حسن تے امام حسین نو فرمایا جاؤ اپنے بابا علی دے کولو ایک گل لکھا کے لے آؤ، نور الابصار اٹھا کے پڑھو، ایک گل اپنے بابا علی دے کولو، بولو تے صحیح، اپنے بابا علی دے کولو لکھا کے لے آؤ۔ اور علامہ محب تبری نے تبری شریف اندر بیان فرمایا، جدو امیر المومنین حضرت فاروق اعظم دی بارگاہ دے اندر اے پیغام پہنچیا نا، تے امیر المومنین حضرت سیدنا فاروق اعظم نے صحابہ کٹھے کر لے، صحابہ کٹھے کر لے تے کٹھے کر کے حضرت علی المرتضیٰ دی بارگاہ دے اندر پہنچے تے جا کے کہن لگے، یا علی شیر خدا علی، تساں اے بیان فرمایا ہے؟ آپ نے فرمایا جی بالکل اے میں بیان فرمایا ہے۔ آپ نے فرمایا اے حضور دے صحابہ بیٹھے نے، انہاں دی موجودگی دے اندر مینوں لکھ دیو نا، انہاں دی موجودگی دے اندر مینوں لکھ دیو۔ پھر حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ نے لکھیا، بسم اللہ الرحمن الرحیم، ھذا ما ضمن علی ابن ابی طالب لعمر ان رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم وان جبریل ان اللہ تعالی ان عمر بن الخطاب سراج اہل الجنہ۔ آپ نے فرمایا میں اللہ دے نام تے شروع کرنا وا، اے ضمانت نامہ حضرت علی بن ابی طالب دی طرفوں عمر بن خطاب واسطے رسول اللہ دی بارگاہ دے اندر حضرت جبریل امین حاضر خدمت ہوئے تے آ کے کہن لگے، یا رسول اللہ تیرا عمر اہل جنت دا سورج ہے، تیرا عمر اہل جنت دا سورج ہے۔ پھر اے رکا لکھوا کے نا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے اہل خانہ نو وصیت فرمائی۔ وصیت کی فرمائی کہ جدو میں اس دنیا تو چلا جاواں میرے کفن دفن دا جدو انتظام کرو تے اے رکا ہے جڑا اے میرے کفن وچ رکھ دیا جے، اے رکا میرے کفن وچ رکھ دیا جے، اے رکا میرے کفن وچ رکھ دیا جے۔ اللہ دی بارگاہ دے اندر میں اے ضمانت نامہ پیش کرانگا، سونا اے او ضمانت نامہ ہے جڑا تیرے پیارے محبوب دی زبان مبارکہ چو نکلیا ہے تے مصطفیٰ دے ویر علی دے کولو میں لکھوایا ہے۔ ایک کفن وچ کو برکت والی شے رکھنا ایک کو معمولی عمل نہیں، نبی پاک علیہ السلام دے صحابہ بھی انج کرتے سن۔ یہ دے اتے بھی ایک موضوع ہے، نبی پاک دے وال مبارک رکھے گئے، حضور صلی اللہ علیہ وسلم دا غسل والا جڑا وہ کپڑا رکھیا گیا، چادر مبارک کفن واسطے طلب کیتی گئی، اور بڑیاں گلاں نے۔ اسی ایویں نہیں کفن دے اندر کوئی تبرک والی شے رکھ دے، اے نبی پاک دے صحابہ دا عقیدہ ہے، اے نبی پاک دے، بولو تے صحیح، اے نبی پاک دے صحابہ دا عقیدہ ہے۔ آپ نے فرمایا کہ ضمانت جڑی اے رکھ دیا جے میری قبر دے اندر، اللہ ای دی وجہ تو میں نو جنت عطا فرمائے گا، اللہ ای دی وجہ تو میں نو جنتی۔ تے حضرت عمر پاک پہلے ہی سن، کیوں بھئی؟ لیکن دنیا والیاں نو دس رہنے کہ حضرت امیر المومنین حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ جڑے نے مسلمانوں نبی پاک علیہ السلام دی آل دے نال تے مولا علی شیر خدا دے نال کنی محبت کر دے، مولا علی شیر خدا دے نال، بولو تے صحیح، مولا علی شیر خدا دے نال، مولا علی شیر خدا دے نال کنی محبت فرماندے نے، قربان جائیے۔ ایک دن نا امیر المومنین حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر موجود نے، کچھ مہمان آئے نے، کوئی کسی معاملے چ میٹنگ ہو رہی ہے، دروازے تے حضرت عبداللہ ابن عمر کھڑے نے، حضرت امام عالی مقام بھی ملن واسطے آ گئے، حضرت امام عالی مقام بھی ملن واسطے آ گئے۔ تے جدو دروازے تے آئے نا تے حضرت امام عالی مقام نے ویکھیا بھی ایتھے حضرت عمر فاروق دا بیٹا انتظار پیا کردا ہے، تے چلو میں کسے ویلے پھر مل لاں گا، میں کسے ویلے پھر مل لاں گا، اینی گل آپ نے سوچی تے امام عالی مقام واپس آ گئے۔ کچھ دنوں تو بعد حضرت امیر المومنین حضرت عمر فاروق دی ملاقات حضرت امام حسن تے امام حسین دے نال ہوئی۔
امام حسین نال جدو ملاقات ہوئی نا تے آپ نے فرمایا شہزادے تسی مینوں ملن واسطے آउंदे ہی نہیں، تسی ملن واسطے آیا کرو۔ حضرت امام علی مقام حضرت امام حسین نے فرمایا بھی یا امیر المومنین میں ایک دن ملن واسطے آیا سی تے تواڈے دروازے تے تواڈا پتر کھڑا سی تے میں یہ سوچیا بھی اتنے خاص پتر ہے جڑا وہ انتظار کرتا ہے پیا، میں آخیا چلو میں کسی اور ٹائم مل لاں گا۔ یہ گل میں سوچ کے واپس آ گیا جڑا جواب امیر المومنین حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے دیتا۔ آپ نے فرمایا یا امام علی مقام، اے امام علی مقام، اے امام حسین، سانو رب العالمین نے جو کچھ عطا فرمایا ہے بلکہ ساڈے سر دے اوتے جنے وال نے یہ بھی تواڈے گھرانے دا صدقہ نے، یہ بھی تواڈے گھرانے دا، یہ بھی تواڈے گھرانے دا صدقہ ہے۔ لہذا میرے پتر نالوں زیادہ تسی حقدار ہو جے میرا پتر اوتھے انتظار پیا کردا سی۔ یا امام علی مقام تانوں انتظار کرن دی کی لوڑ سی، تساں سدھے تشریف لے آوندے۔ حضرت امیر المومنین حضرت فاروق اعظم نے دس دیتا کہ امام علی مقام حضرت امام حسین دے نال حضرت امیر المومنین کنی محبت فرماندے ہیں۔ ایک شاعر کمال دی ترجمانی کر دے، شاہوں سے ملا ہے نہ سکندر سے ملا ہے، شاہوں سے ملا ہے نہ سکندر سے ملا ہے، اللہ کا عرفان اسی گھر سے ملا ہے، شاہوں سے ملا ہے نہ سکندر سے ملا ہے، اللہ کا عرفان اسی گھر سے ملا ہے، جس کو جو بھی ملا ہے مقدر سے ملا ہے، عمر کہندے نے مجھ کو تو مقدر بھی اسی در سے ملا، مجھ کو تو مقدر بھی اسی، مجھ کو تو مقدر بھی۔ عزیزان گرامی ایک پنجابی شاعر او دی زبان اندر ترجمہ کر لئیے، ہو سکتا ہے تنوں پنجابی سمجھ آ جائے۔ تے شاعر کیاں دے پنج تن نے رجا چھڈیا ہر چیز عطا کر کے، پنج تن نے رجا چھڈیا ہر چیز عطا کر کے، زندگی دا مزہ آوے پنج تن دی سنا کر کے، پنج تن نے رجا چھڈیا ہر چیز عطا کر کے، زندگی دا مزہ آوے پنج تن دی سنا کر کے، پنج تن دی غلامی وچ جیواں تے مرا مولا، پنج تن دی غلامی وچ جیواں تے مرا مولا، ہر روز میں سو جانا اے ہو دعا کر کے، زندگی دا مزہ آوے پنج تن دی سنا کر کے، بن پچھیاں فرشتے بھی دروازہ نہیں لنگ دے، بن پچھیاں فرشتے بھی
حسنین دی امی دے پردے دا حیا کر کے بن پوچھیا فرشتے بھی دروازہ نہیں لنگ دے حسنین دی امی دے پردے دا حیا کر کے حضرت امام حسنین کریمین طیبین طاہرین قربان جائیے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ سانو جو بھی ملیا ہے یہ سب تواڈے گھرانے دا صدقے ملے. آخری گل توجہ فرما رہا حضرت مولا علی شیر خدا تاجدار حل عطا آپ دے کول ایک چادر سی تے آپ اکثر ہی وہی چادر لئی رکھ دے سن. کسے نے عرض کیتی یا علی میں جدو بھی وینا تسی یہ چادر لئی رکھ دے ہو یہ وچ کی خاصیت ہے یہ وچ بولو تو صحیح یہ وچ کی خاصیت ہے جڑا جواب حضرت مولا علی شیر خدا نے دیتا نا آپ نے فرمایا کسانی ہی و خلیلی و صفی عمر ابن الخطاب اے میرے خلیل میرے مخلص دوست حضرت عمر دی نشانی ہے. میرے دوست میرے خلیل مخلص دوست حضرت علی المرتضیٰ دی نشانی ہے. ایک دن حضرت عمر فاروق دی شہادت تو بعد حضرت مولا علی شیر خدا اس چادر نو لے کے بیٹھے نے تے زارو قطار روئی جاندے نے زارو قطار روئی جاندے نے. ایک بندہ آ کے عرض کر دے یا علی اے بار بار تسی زارو قطار چادر نو ویندے ہو نال زارو قطار روئی جاندے ہو. حضرت علی المرتضیٰ شیر خدا تاجدار حل عطا نے جڑا جواب دیتا دل دی تختی تے نوٹ کرنے والا جواب ہے. اے نہ سمجھنا کہ حضرت عمر فاروق نہیں علی نال محبت ہے علی نو بھی حضرت عمر دے نال محبت ہے. حضرت علی کی کہندے نہیں اے چادر میرے کو نشانی ہے حضرت عمر فاروق دی میں چادر نو ویکھنا وا مینوں حضرت عمر یاد آ جاندے نہیں مینوں وہ پرانا ویلا یاد آ جاندے میں انہاں دے نال بڑا پیار کردا سی او میرے نال بڑا پیار کردے سن مینوں انہاں دا ہجر و فراق جڑا او برداشت نہیں ہو رہا. میاں محمد بخش دی زبان اندر ترجمہ کر لئیے حضرت مولا علی کہندے نے ہجر تیرا جے پانی منگے میں خون نہ دے گیڑا ہجر تیرا جے پانی منگے میں خون نہ دے گیڑا دل کر دے تینوں سامنے بٹھا کے میں درد پرانے چھیڑا ٹر گئے یار محبتاں والے نالی لے گئے ہاسے ہن دل نہیں لگدا یار محمد جائیے کیڑے پاسے دکھیے دی گل دکھیا جانے سکھیے نو کی خبراں یار جنہاں دے موت نے مارے اور روندے تک تک قبراں باغ دے وچ ہریل توتا پھردا ڈالی ڈالی جنہ باغاں دے مالی ٹر گئے ہن انہاں دا اللہ والی. حضرت مولا علی شیر خدا نال چادر نو ویندے نے نال حضرت عمر نو یاد کر کر کے روندے نے پے. اوے روندا اوہی ہے جنوں جدے نال محبت ہوے جدے نال محبت ہوے. اندازہ کر لو کہ جڑے صحابہ آپس وچ رحم دل نے
وہ नबी दी आल नाल किन्नी मुहब्बत करते होणगे जिते हुक्म है वे कुल ला असअलुकुम अलैहि अजरन इल्लल मुवद्दता फिल कुरबा। अल्लाह ने फरमाया महबूब इन्हों कह दो मैं तुहाडे कोलों कुछ नहीं मंगदा, मैं सिर्फ तुहाडे कोलों अपनी करीबियां दी मुहब्बत मंगदा। ये अल्लाह दा हुक्म है कुरान अंदर। ते नबी पाक दे सहाबा हुजूर दी आल दे नाल बड़ी मुहब्बत करते सन, बड़ा प्यार करते सन। असी अहले बैत इतहार दे नाल अल्लाह दे हुक्म दे मुताबिक मुहब्बत करने ते नबी दे सहाबा दे अमल दे मुताबिक मुहब्बत करने। अल्लाह दी बारगाह च दुआ गो हाँ अल्लाह ताला अमल दी तौफीक अता फरमाए। आमीन। वमा अलैना इल्लल बलागुल मुबीन।